اور تاں امی جان اور جیہڑا نا شیرو واپس آ گئے گھر۔ تے عبدالرحمان تے جیہڑا نا شاہ ہی جیہڑا نا پھڑی کھلا ہیگا۔ عبدالرحمان کول شے وی ہے تاں تینوں آ دی نا جتی وی کھیندا پیا۔ اچھا۔ ہاں، ادھر ویکھ، شاپر چوں کڈھ کے نا داد جتی وی کھیندا۔ ایہہ عبدالرحمان تیری ہے؟ ہاں۔ ایں بھلا وکھا کھاں۔ چاچو نوں جتی۔ اور مینوں وکھا کھاں دے۔ ایتھے۔ اچھا، چن۔ بہوں سوہنی جتی ہے۔ سوہنی تے پتر ہے تے ملاوٹ ہی بہت زیادہ ہے نا۔ پکی وی آ گئی امی جان۔ ہن اس ڈبہ رکھنا وی نہیں، اس آکھنا میں ہتھ وچ پھڑی رکھنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے رہو، باقی جیہڑے نا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو، اسے طرح جیہڑا نا ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تے کالج جاون دی میں تیاری کر لئی، وردی وغیرہ جیہڑی نے پہن لئی تے ناشتہ جیہڑا نا او وی کر لیا۔ تے باقی امی جان نیچے چھوٹے موٹے جیہڑے نا گھر دے کم کردی ویندی، تے اوہی جیہڑے تہاڈے بہن بھائی جیہڑے نا شیئر کرنا۔ تے میں جیہڑا ہن کالج جا رہیا ہاں، کیونکہ ساجد علی جیہڑا نا باہر جیہڑا نکلیا کھلا موٹر سائیکل آ تے جیہڑا نا، کیونکہ لیٹ ہوندی پئی ہیگی۔ تقریباً جیہڑا نا 7 وج گئے ہن گے۔ تے بس جیہڑی نا تقریباً ہوندی ہے 7:15 تے ٹائم ہویا کھلا بس دا، تے امی جان جیہڑی نا کھلی ہوئی ہیگی۔ جان علی پت، میں ساہیوال وی جانا، بے نظیر دے جیہڑے پیسے مینوں ملدے ہن، میں انہاں دا ہی پتہ کرنا۔ جے اگر چلو مینوں دے جاون تھوڑا خوشخبری، تھوڑا آپاں شادی چلو آ گئی نا، ویکھ لیساں تیرے ماموں دی۔ ہاں جی، او تقریباً امی جان 9-10 ہزار جیہڑا اودوں ملدا آ گیا۔ آپاں نوں نا اوتھے کار وی تے بناونی پونی، نال دے بنا کے تے نال برات نال جانے، جے آپاں نوں اودوں مل گئے تے آپاں ہی تھوڑا بنا لیساں۔ ہاں جی۔ تے نہ ہویا تے مڑ آپے ویکھی ڈٹھی جاسی، مڑ کسے نال جے ویزا تے وگ جاساں۔ ہاں جی، او تے امی جان نوں پہلے جیہڑے نا پیسے ملدے ہن بے نظیر ولوں تے، لیکن جیہڑا نا تقریباً امی جان ستواں اٹھواں مہینہ ہیگا۔ ہاں۔ او اوداں دے جیہڑے نہیں ملے رہن، کیونکہ جیہڑا نا کوئی مطلب کہ کارڈ کوڈ جیہڑا نا رولا بن گیا۔ ہاں جی۔ بن گیا وچ نا کارڈ دا، تے او میں آکھیا نا عمران آ گیا۔ ہاں جی۔ تے او میرے نال وگ جاسی، چلو تے میں اوندے نال جا کے پتہ کر لینی آں، کیونکہ توں تے سکول جانا۔ ہاں جی۔ تے اس ٹائم تے میرے کول نہ جویندا، تے جیہڑا تہاڈا نا ماموں وی فون کردا پیا، او کہندا شاہین نوں، نسیمہ نوں، صائمہ نوں، سارے جیہڑے مقصود دی دسا دی اماں نوں۔ ہاں جی۔ اور آ کے تے کسے موٹر سائیکل تے کسے شے تے پھڑاؤ تے اگوں اسی آ کے لے لینے آں۔ ہاں جی، رنگ آباد تائیں جیہڑے نا انہاں چھڈ دیساں، ادوں جیہڑے نا تو اگوں جیہڑے نا کوئی آ تے جیہڑے نا لے لیسی۔ لازمی جانا، تے جے مینوں وی آندے نا، تے جے میں جاواں تے مڑ چھوری جاویں تے میں اپنا پچھلا وی تے نہیں سا۔ ہاں جی، آپاں امی جان صبح جیہڑے نا چلے جاساں۔ آپاں صبح وگ جاساں تے اج انہاں نوں آپاں چلو گھل دینے آں، کیونکہ اس پر وی آندا پیا تیرا ماموں بھئی امی توں کم تاں ہوندا نہیں ہے۔ ہاں جی۔ تے امی ہکا جنی ہے تے دوئیاں جیہڑیاں ساریاں او کوئی آ ہاں جی، تے پرسوں تے جیہڑے شادی، اج جمعہ ہے تے اتوار نوں جیہڑے شادی ہیگی۔ شادی ہو جانی، آپاں پتر نا اج جمعہ تے میں سب پتہ۔ ہاں جی، نالے ایہہ وی ہو جاسی جیہڑے نا محمد عثمان ہور جیہڑے نا اج پہنچ جاسن، کیونکہ موٹر سائیکل ہی آپاں کول جیہڑے نا ہک ہی ہیگا۔ ہاں جی۔ تے اچانک اس ٹائم تے جیہڑے نا آپاں ساریاں کول جیہڑے نا موٹر سائیکل تے جوینا ہی نہیں ہیگا۔ ادھے جیہڑے نا اج پہنچ جاسن تے باقی آپاں دو راہ جساں آپاں جیہڑے نا۔ ہاں جی، ہفتے والے دن وگ جاساں۔ چلو نہ وی ہویا تاں اس دن جیہڑے برات جانی، او ایسے ٹائم آپاں سانجھرے وگ جاساں، چلو تاں وی اڈو اگے اودے گئے ہوئے تاں ہوسن ہی نہ دوئے۔ ہاں جی۔ جے ویجا تاں اودے وگ جاساں، تے نہ ویجا تاں آپاں ہفتے نوں وگ جاساں۔ چلو ٹھیک ہے امی جان۔ ٹھیک ہے۔ تے میں جیہڑے ہن کالج چلنا، کیونکہ ساجد جیہڑے نا باہر انتظار کردا پیا گا میرا۔ ہاں جی، تے میں انہاں دی فل تیاری ساریاں دی کرینی ہے، جیہڑیاں دی اودے جاواں دی ہے، تے ہاں جی۔ سکول جا تے عمران تے میں اودے جانے آں۔ ہاں جی۔ تے توں جا، اللہ دے سپرد نے پت۔ چنگا، اللہ حافظ امی جان۔ اور ہاں جی، تے میں کالج چوں گھر واپس آ گیا تے اور شاہین ہور جیہڑے نا اجے تک جیہڑے نا اودے نانی ہوراں نال نہیں گئیاں، کیونکہ امی جان جیہڑے نا ساہیوال جیہڑے نا چلی گئی تے سکوٹر جیہڑے نا بھائی عمران ہور جیہڑے نا اودے ساہیوال لا تے وگ گئے ہن گے۔ ہاں جی، اودے وی گئے آں، تے اودوں وی کم پتر نہیں ہویا، انہاں آکھیا فیر مڑ آ گیا، چلو میں کہیا ٹھیک ہے، مڑ نہیں کم ہویا تاں ہن آپاں نا شہر جاواں گا، انہاں نے جیہڑے بچیاں دے، عمران دے، انہاں دے کپڑے جیہڑے بھائی بن گئے، شاہین دے بن گئے، یا جنہاں دی جتیاں بن گئیاں یا کپڑے بن گئے، او لے کے آ جاندے آں۔ جیہڑے کچھ نے عمران نوں پیسے کچھ دیجے آ۔ ہاں جی۔ تے انہاں دے ہن عمران دی گاڑی آپاں نوں پہلے لانی آ۔ چلو، جیہڑے بن گئے ہونا۔ ہاں۔ تے اودے وی پتر آپاں وی ماں دا جیہڑا نے تیرے ماموں دا، انہاں دا وی سرنا، تے جدے برات جانی ہے، انہاں دی وی آپاں لے گڈی، انہاں دا وی کوئی سرنا۔ ہاں جی۔ مڑ او جویں دا سر گیا مڑ تے اودے چلو ہن جے ویجا نا تہاڈے ماموں ہوراں نے سیما ہوراں کول ویجا تے ہن وگ جاسن تے صبح وگ جاسن۔ ہاں جی۔ ہاں جی، ہن نہ مڑ شہر جاویں، اگے ملازم اوتھے تے 2 گھنٹے۔ ہاں جی، تہانوں امی جان اوتھے جیہڑا شام ہو جانی ہے جی۔ ہاں جی، تاں دی وجہ نال تے مڑ چلو میں کہیا لا لیندے جیہڑے کپڑے جتے بن جاندے نے لا کے تے چلو صبح وگ جاسن۔ ہاں جی، عبدالرحمان ہوراں واسطے تے دوسری جیہڑے دعا فاطمہ واسطے جیہڑے لا لویا۔ ہاں، دعا فاطمہ۔ چلو وڈیاں دے امی جان نہ ہی بنے نا، جیہڑے چھوٹیاں دے لا لویا۔ نہیں، مڑ پترو نکے بچے نے، انہاں نے تاں لازمی لینے نے۔ ہاں جی۔ وڈیاں کول تاں نہ وی ہوون تے چلو جانے گزارا ہو جاندا۔ کیونکہ اوتھے لوک جیہڑے اگے ہوندے نیں برادری رشتے دار ہی اگلیاں دے نال ویکھ آ دے نانے تے بچیاں دے تے لا وی۔ ہاں جی۔ چلو انہاں دے جیہڑے بن گئے لا لیساں، تے جیہڑا گنی ہے نا، ہاں جی۔ گنی وی آیا پنج لاما تے پھردا بندہ ہے، پتہ نہیں ہن گنی دے ہی بن گئے تے چلو وچوں کوئی لا لیساں ہوندے۔ ہاں جی، گنی کوں پچھ لینا جے کپڑے لینے اس تاں۔ گنی آ۔ گنی دی امی وی ناراض ہوسی۔ کپڑے لینے ہی نہیں؟ میرے گنی دے نہیں لئے نے تے۔ کپڑے لینے ہی نہیں؟ تے با فاطمہ نے لائے۔ کہ نہیں لینے ہی نہیں؟ لؤں ہے گا۔ کپڑے لؤں ہے؟ کپڑے لؤں ہے؟ لینے نہیں کہ نہیں؟ ہاں۔ لینے ہی سی۔ میں کیا نہیں؟ گنی آ، اللہ سوہنے کوں دعا منگ، اللہ پیسے دیسی تینوں لا دیساں۔ گنی، اللہ کوں دعا منگیں، گھٹ موٹ تینوں لا دیساں۔ اوہندا تے کوئی سوڑ نہیں۔ ہاں جی۔ تے چلو ٹھیک ہے امی جان، تسی جاؤ فیر، تے مینوں وی جیہڑا بخار ہے گا۔ کل جیہڑا تقریباً کس ٹائم تسی جیہڑا ختم تے گئے، اس ٹائم the ہی ہے گا، تے باقی تھوڑا بہتا جیہڑا ایویں رہندا ہے، مطلب کہ جیہڑا مکمل طور تے جیہڑا مطلب کہ بخار نہیں لہندا پیا، تھوڑا بہتا جیہڑا رہندا ہے گا۔ بھل گئے اج جیہڑے تیرے ماموں دی جان اتوار نوں آپاں دس دتی تے جانی سوار نوں آئی۔ امی جان، ولیمہ ہی ہونا؟ ہاں جی، سوار نوں بھئی نا برات اپنی اودے نال جاونی ہے تے ولیمہ تاں انہاں ہی کرنا، آپاں تے ایڈا بھی تھوڑا بہت جیہڑا انہاں نے او کرنا ہی۔ اچھا۔ ہاں، تے سوار نوں برات جانی ہے۔ سوار نوں برات جانی نے تے اتوار نوں نہیں ہے؟ ہاں، اتوار نوں نہیں جانی۔ آپاں مڑ بھل گئے ہاں، میں مڑ ہاں جی، چلو شاہین ہور جے نا صبح چلیاں جاسن تے آپاں جے نا اتوار نوں وگ جاساں اودے۔ او ہن میں نا مڑ تاریخ گنی ہے، تے اساں عمران ہی گنی ہے، تے او سوار نوں بننی ہے۔ ہاں جی۔ تے اتوار نوں چلو اتھوں آپاں وگ جاساں تے صبح ہفتے نے نا شاہین ہوری وگ جاسن۔ ہاں جی، ایویں کر لیساں۔ ہاں جی۔ تے باقی جے نا امی جان ہوری کپڑے وغیرہ جے لے تے آندے نے تے فیر جے نا تہاڈے تمام بھین بھائیاں نال جے شیئر کراں گے۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے۔ عبدالرحمان تے میں تے عبدالرحمان دی امی تے عمران اسی جا رہے ہاں، اسی جا۔ تے امی جان، اکے سکوٹر تسی پورے آ جاسو؟ آپے چلو ہو جاساں، تینے جنے تھاں ہو جاساں تے دوے نا چلو مڑ صائمہ ہوراں دے کپڑے لینے تو مڑ آ جاسے، چلو۔ ہاں جی، چلو صائمہ ہوراں دی تے خیر صلا۔ ہاں جی، چلو امی جیہڑے او تاں امی جان توں جیہڑے پسند کر لیسن، لیکن جیہڑے نا بھابھی دے جیہڑے کپڑے او جیہڑے خود آپ جیہڑے پسند کرسی۔ توں لے تے آویں، کی پتہ اونوں جیہڑا پسند نہ آوے تے فیر جیہڑا وٹانے پونے نے۔ وی آندی ہے نا جی، صائمہ وی آندی، شاہین وی آندی، جیہڑے بھابھی کپڑے لے کے آوے، او وی ساڈے پسند آ جاسن، چلو جی۔ ہاں جی، چلو ٹھیک ہے۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، تسی جاؤ مڑ۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ اور تاں شاہین نے چھتاں دی جیہڑا نا صبح صبح صفائی کیتی ہے، سو اس لیے جیہڑا نا کیتی ہے صفائی، کیونکہ جیہڑا نا اے چھت جیہڑا نا سکیاں جیہڑیاں تھاپیاں نے، او جیہڑا رکھ دیواں گے تے باقی دوسریاں چھتاں تے جیہڑا نا کمریاں دے، تے باقی آ چاچو دی جیہڑا نا بیٹھک دی چھت ہے گی، اس تے جیہڑیاں گلیاں جیہڑیاں تھاپیاں ہن گیاں، او پئیاں ہن گیاں۔ تے کافی ساریاں جیہڑیاں شاہین نے تھاپیاں جیہڑیاں تھپ لئیاں ہن گیاں۔ تقریباً جیہڑے 2-3 ہفتے جیہڑے انہاں نوں گزر سکدے نے۔ باقی آ تے جیہڑے بالکل ہی گلیاں ہن گیاں، پتہ نہیں سکدیاں ہی ہن کہ نہیں۔ کیوں ہن جیہڑے ماشاءاللہ دھپ تے جیہڑے کافی ساری نکلدی پئی ہے، سک جاسن تقریباً جیہڑے ہفتے چ جیہڑے سک جان گے۔ تے باقی آ سائیڈ تے جیہڑیاں ساریاں پئیاں ہن گیاں، جیہڑیاں سکیاں ہن گیاں۔ تے مدثر علی جیہڑا اتے کھیلدا پیا گا۔ مدثر علی، پرلی سائیڈ تے بہہ، ادھر جیہڑا تاراں ہی نہیں، کرنٹ جیہڑا لگ جسے۔ اوتھے پراں بہہ تے کھیلدا رہیا۔ تے باقی گنی دے ابو جان نے اتھے جیہڑا مکی جیہڑی او چھت اتے پائی اس، کیونکہ چوترے جیہڑے انی زیادہ جیہڑی جگہ نہیں ہے گی، اتھے ککڑی وغیرہ جیہڑے او وی جیہڑے چگدیاں رہندیاں ہن گیاں، تے اتھے جیہڑے بالکل ہی صحیح پئی ہے گی، سیف جیہڑی پئی ہے گی۔ تے سک گئی تے فیر جیہڑے چا لون گے، کیونکہ جیہڑے دکان تے جیہڑے بچے جیہڑے چھوٹے او جیہڑے لے تے آندے ہن کہ مکی جیہڑے کوئی 10 دی جیہڑے دے گیا، کوئی 20 دی، اس طرح جیہڑے مطلب کہ تھوڑی تھوڑی جیہڑے کر تے جوڑدے ہن گے، تے فیر جیہڑے آڑھت تے جیہڑے ویچ دیون گے۔ تے ماشاءاللہ دھپ تے جیہڑا کافی ساری نکلی کھلی تے لیکن جیہڑا مینوں جیہڑا ٹھنڈ لگدی پئی۔ کوٹ جیہڑا اس لیے جیہڑا میں نہیں اتاریا گا، کیونکہ جیہڑا مینوں ٹھنڈ لگدی پئی، میرا دل انج کردا پیا جیہڑا میں بسترے جیہڑا پا تے ساں جاواں گا۔ کیونکہ جیہڑا بخار ہے گا کل دا تقریباً جیہڑا فیر شروع ہو گیا تے اے ہن جیہڑا ولاگ ہی مطلب کہ میرے کول نہیں بندا پیا گا۔ دل کردا پیا جا تے جیہڑا آرام کراں۔ تے لیکن جیہڑا ولاگ بنانا جیہڑا ضروری ہے گا۔ باقی امی جان ہور جیہڑا آندیاں نے اودوں شہر اتے جیہڑے کپڑے وغیرہ لیاندے تے او جیہڑے تہاڈے بھین بھائی نال شیئر کراں گے۔ ہن جیہڑا میرے کول ولاگ نہیں بندا پیا، میں جیہڑا نیچے چل تے جیہڑا لحظہ آرام کرنا تے فیر جیہڑا امی جان ہوری آ جاسن۔ اور تاں امی جان ہور جیہڑا شہروں واپس آ گئے گھر۔ تے عبدالرحمان تے جیہڑا شے ہی جیہڑا پھڑی کھلا ہے گا۔ عبدالرحمان کول شے وی ہے تاں تینوں آ رہی نے جُتی وی کھیندا پیا۔ اچھا۔ ہاں، ادھر ویکھ شاپر چوں کڈھ کے نا آ رہی جُتی وی کھیندا۔ اے عبدالرحمان تیری ہے؟ ہاں، آ۔ ایں بھلا وکھا کھاں۔ چاچو نوں جُتی۔ اور مینوں وکھا کھاں دے۔ ایتھے۔ اچھا، چن۔ بہوں سوہنی جُتی ہے۔ سوہنی تے پتر ہے تے بغاوت ہی بہت زیادہ ہے انہاں دی۔ پکی وی آ گئی امی جان۔ ہن اس ڈبہ رکھنا وی نہیں، اس آکھنا میں ہتھ وچ پھڑی رکھنا۔ لے۔ بڑی سوہنی جتی۔ عبدالرحمان دا جیہڑا سوٹ ہے نا شام نوں، ہاں جی۔ او وی بہت سوہنا ہوندا سوٹ وی ہے نا۔ آئے بیٹا۔ ماشاءاللہ، بڑا زبردست ہے امی جان۔ اک جن گرم ہی ہے گا امی جان۔ گرم لین نا، میں آکھیا مڑ سردیاں ہن نا تے انہاں دی وجہ نال میں آکھیا کی کرنے دوئے نا بریک جے، اے نا سارے وی گرم۔ ہاں جی۔ سوٹ آئے اس تے اے پینٹ دے۔ ہاں جی، عبدالرحمان امی جان اچھا لگسی کیونکہ ایندا جیہڑا نا چٹا رنگ ہے۔ ہاں جی۔ غنی نوں تاں جیہڑا نا اے رنگ تاں جیہڑا نا بالکل ہی نہیں صحیح لگدا۔ رنگ ہے پتر نہیں صحیح لگدا۔ جیہڑے آئے ہن نا، اے دعا فاطمہ کرنے۔ ماشاءاللہ، دعا فاطمہ دے جیہڑے نے کافی خوبصورت کپڑے ہن۔ میں آکھیا چھوٹی جی تے مڑیا جے کپڑے سوہنے لگدے نے۔ ہاں جی۔ سردیاں دے لے آئے، میں آکھیا جو سوہنے لگسن۔ ہاں جی۔ سردیاں ٹپ جاسن پتر، مڑ بریک لگیا تے مڑ سردیاں واسطے کے گیا۔ ہاں جی۔ اے وی آئے نا، دعا فاطمہ نوں وی پورے ہن بالکل۔ عبدالرحمان تاں جیہڑا نہیں رکدا پیا، شاید جیہڑے کھا تے کھلوے گا۔ اے جیہڑے آئے ہن، آ دعا فاطمہ کن جراباں ہی لایا ہوئیاں۔ ہاں جی، تے امی جان دعا فاطمہ دی جتی؟ دعا فاطمہ دی جتی نہیں لئی، او حالی تے بالکل چھوٹی ہے، جتی نہیں اونوں پوری ہوندی۔ اچھا۔ تے اک سوٹ نا آ ٹوپی آ لیا، آ دعا فاطمہ کن۔ اچھا، اے وی امی جان سوہنا ہے گا۔ اے نا اوندی امی نوں پسند آیا، اس آکھیا میں کالے رنگ وچ لینا۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، جے تینوں پسند آ گیا تو بالکل اے وی پورا اس نا۔ تن سوٹ امی جان لے نے بس۔ ہاں، اک عبدالرحمان کن لین تے دو دعا فاطمہ کن لین۔ تے اے تے غنی دے وی اوندے کپڑے ہن، غنی دے وی اوندے پسند کرے، غنی دی امی دے رہ گئے، انہاں آکھیا ساڈے وی لئی لیا۔ انہاں پیسے دتے نے کہ امی جان تساں لیاندے نے؟ لے تاں آندے نے، سب ادھارے کر تے انہاں کول چا کے لے آندے نے، انہاں کول انہاں دے پسند آ تے رکھ لیسن۔ صائمہ آکھیا بھئی مڑ امی مینوں تاں سمجھ نہ آئی تے میں گئی شہر وچ کدی نکلنی۔ تے بھئی تسی ویکھ تے لئی وے، اج ساڈے پسند آ گئے تے رکھ لیساں، تے نہ آئے تے اسی مڑ نا واپس کرساں۔ تے میں کہیا چلو ٹھیک ہے ساڈی۔ کیونکہ جیہڑا دکان والا نا، او سوہا ہا۔ ہاں جی۔ تے او کپڑے سانوں دتے چن، اس آکھیا چلو انہاں دے پسند آ گئے تے رکھ۔ ہاں جی، تاں دی وجہ توں جیہڑا امی جان ہوراں نے ساہیوال چوں جیہڑا کپڑے نہیں لے آن۔ صبح جیہڑا امی جان ہور ساہیوال گئیاں تے اتھوں جیہڑا نہیں لے نے، کیونکہ جیہڑا اتھے دکاناں والے جیہڑے امی جان کافی مطلب کہ کی ہوندا نا ہے، مطلب کہ سوہن گے امی جان، او ادھار ہی کر لیسن۔ ہاں، ادھار ہی کر لیندے، یا جیہڑا بدلاونا ہوئے بدلا لیندے نے۔ ساہیوال وچ پتر لایا وی آ۔ ہاں جی۔ سیل وی ساڑی ہتھ مڑ بدلاوی ہے نا، انہاں دے پسند چھوری دے آوے نا یا نہ۔ ہاں جی۔ تے غنی دے امی جان کپڑے نہیں وکھائے نے؟ غنی دے اگلیاں دے میں رکھ لواں تے میں غنی دے کپڑے وکھا لیندی۔ آ غنی واسطے لے آئے۔ غنی دے امی جان ایہو جے اک اگے کلر نہیں سوٹ دا۔ او مڑ غنی نوں تاں ہور سوہنے نہیں لگدے، ایہو جے صحیح لگدے نے، انہاں دا رنگ کالا ہے۔ ہاں جی، ماشاءاللہ، اے وی اچھا سوٹ ہے گا۔ غنی نوں پورے آ جاون، میں تاں نہیں غنی نوں کھارے ہک ہک لمبا ودھ نہ جاوے تاں۔ نہیں امی جان، پورے ہی ہونے نے۔ چلو، کر نہیں سکدے۔ اے امی جان کیندے واسطے؟ اے وی غنی دے، اوندی امی آکھیا غنی واسطے دو سوٹ لایا میں۔ اچھا۔ ہاں، غنی واسطے آ دو سوٹ۔ اے دوویں سوٹ ایندے ادھارے لیاندے نے؟ اے دوویں وی ادھارے لیاندے نے۔ آ پر امی جان غنی دے ادھارے لیانے ہیں، باقی عبدالرحمان ہوراں دے تے پیسے تساں باہر دتے۔ امی گئی نا، اوندا ابو گیا تے انہاں آکھیا بھئی چلو دکان انہاں دے ابو دی آئی نا، شو روم آئی۔ ہاں جی۔ تے او سر دتے چن بھئی کپڑے لے جا، پسند کر لیسن، دل لگ گئے نے تے رکھ لیسن تے نہ لگے نے تے اسی واپس کر دے۔ ہاں جی۔ او تاں دی وجہ نال مڑ اس طرح ملایا اندے۔ بس امی جان ایہہ لیاندے نے۔ ہاں، ایہہ ہی ہوئی پتر نے۔ ہاں جی، بنے ایہہ ہونے نے۔ ہاں، بنے ہی، میں پتہ ہی ہے۔ کیونکہ انہاں تے امی جان کافی سارا خرچہ ہو گیا ہونا۔ ہاں جی۔ تے آ لیا سو سوٹ وی جیہڑی ہے نا، عبدالرحمان دی امی۔ ہاں جی۔ پتہ نہیں اوہنے وی پسند دے سوٹ نے لایا تے پسند ہی دا اس ہے تے بالکل پورا ہی گیا، ایڈا چنگا تے نہیں گیا اس۔ امی جان پیسے نہ جہنے چنگے ملدے ہن گے۔ میں آکھیا چلو او لے لویں، دویاں دی تے نہ آئے اُتے دی نہ لائی، اس چادر ہے۔ ہاں جی۔ آہ امی جان، چولا ہیگا؟ ہاں، آہ قمیض۔ اچھا۔ ہیگی۔ آہ قمیض ہیگی۔ بس امی جان۔ تے آہ شلوار اس۔ اوہنوں پسند آیا، میں کہیا چلو۔ نہیں امی جان، اچھا رنگ ہیگا۔ ہاں، کیونکہ بال چھوٹے چھوٹے سی تے آہندی مینوں نا مس ہے جے میں۔ ہاں جی، تے امی جان جیہڑا نا کس ٹائم دے تسی جیہڑا نا گئے ہوئے نے اودھر شہر، اس ٹائم دا جیہڑا نا بسترے چ میں پیا ہویا ہاں، کیونکہ جیہڑا نا بہت زیادہ بخار امی جان ہویا کھلا ہیگا۔ تیرا بخار کجھ جاندا وی نہیں پیا۔ ہاں جی۔ چیڑا جیہا چمبڑیا کھلا، تینوں 8-10 دن بخار نوں ہوئے کھلے تے کجھ جاندا ہی۔ ہاں جی۔ اتھے میں نا آپدے گھر باقی عمران نوں آہنی کوئی ڈاکٹر والے فون کردا۔ ہاں جی۔ تے کر کے تینوں جے ڈاکٹر آوندا تے بہت تینوں اوہدے کوئی ٹیکہ یا کوئی دے یا آکسیجن لوائی تے۔ ہاں جی۔ آ گیا ہن ڈاکٹر تاں۔ آ جاسی امی جان، اگے جیہڑا نا دو چار واری تاں آیا، اوہنوں اپنے گھر دا جیہڑا نا پتہ ہیگا۔ ہاں، اوہدے لئی فون کر کے تے آہنے آں جے آ جاندا۔ ہاں۔ چلو امی جان، ایہہ تسی جیہڑا نا سمیٹ لو کپڑے، تے باقی میں جیہڑا نا کپڑے نہیں لین، کیونکہ جیہڑا نا بھائی نے میرے واسطے جیہڑا نا ادوں بوٹ جیہڑے نا اوہ لیاندے ہن، تے نال جیہڑا نا ہک اپر جیہڑا نا اوہ اگر عثمان رکھ لیا تاں صحیح، اگر میں رکھ لیا تے تاں صحیح ہیگا۔ ہن پتر جتنے کُ بن جاون، چلو اتنے کُ لے لے۔ ہاں جی۔ اللہ پیسے دتے تے تینوں وی پتر لا کے دیساں، ہالی تائیں تے تیرے کول وردی وی نہیں ہے۔ ہاں جی۔ تے مڑ بھاویں وردی تیری لواں تے بھاویں تیرے کپڑے لواں، مجھے نا۔ ہاں جی۔ وردی بن گئی تے تاں کپڑے بن گئے تے تاں او جانے نا، کپڑیاں توں گزارا ہو جاسی تے وردی توں گزارا نہیں ہوندا۔ ہاں جی۔ کیونکہ اوہدے توں لازمی سکول جانا ہوندا۔ ہاں جی، تے اور تے شاہین ہور جیہڑے نا روٹیاں جیہڑے نا اوہی پکائی بیٹھیاں ہن گیاں۔ شاہین ہے نا، شاہین ہی بالکل ناراض ہو گئی۔ کیویں؟ او آہندی، امی میرے کول کپڑے ہی نہیں لے آندے، میرے کول جُتے وی نہیں لے آندی، میں پیسے پتر نہیں ہے، نہ کپڑے بنے، نہ جُتے۔ ہاں جی۔ چلو کوئی نہیں امی جان، جیہڑا نا دوسرے ویواہ تے جیہڑا نا لا لیسی۔ ہاں جی، مڑ نا جیہڑا ہے نا میرے ندیاں دا بچیراں دی شادی۔ ہاں جی۔ انہاں دے واسطے اوتھے لا لیساں۔ چلو ٹھیک ہے۔ تے اور تاں تمام بہن بھائیاں دے اگے جیہڑا نا ساڈی ریکویسٹ ہے کہ ساڈے چینل جیہڑا نا سبسکرائب کیتا کرو، اگے بہن بھائیاں جیہڑا نا شیئر کیتا کرو۔ جنہاں بہن بھائیاں اجے تک جیہڑا نا ساڈے چینل نہیں سبسکرائب کیتا، او جیہڑا نا ساڈے چینل سبسکرائب ہی کر لون۔ اور اج دا ولاگ اسی اتھے ہی ختم کرنا ہے۔ اللہ حافظ سارے۔